میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خطاب فرما رہے ہیں، صحابہ سماعت پہ کر دے نہیں کہے نہ تلیو میرے کریم نبی دے جملے حضور نے فرمایا صحابہ تواڈے تو بعد جڑے میرے غلام ہونگے، صحابہ جڑے تواڈے تو بعد میرے غلام ہونگے جنہ مینوں ویکھیا بھی نہیں ہونا، میرے کلمے پڑھن گے تے میری غلامی اختیار کرن گے، او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے۔ سمجھ آ رہی ہے؟ تے تواڈے ساریاں دی آواز میرے تک نہیں آ رہی۔ حضور نے فرمایا جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے۔ صحابہ حیران ہو گئے کہ سرکار نے یہ جڑا بیان فرمایا ہے کہ تواڈے تو بعد جڑے میرے غلام ہون گے جنہاں مینوں ویکھیا نہیں ہونا، میرے کلمے پڑھن گے، مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے۔ اکھاں نم ہو گئیاں صحابہ دیاں، باہر نکلے تے چمنگوئیاں شروع ہو گئیاں۔ یارو اج نبی کریم نے کیسا خطاب فرمایا ہے؟ حضور نے فرمایا جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے۔ او یارو اساں تے نبی کریم دے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی، صحابہ دیاں گلاں سنو، اساں نبی کریم دے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی، حضور دے پیچھے نمازاں پڑھیاں نے، حضور دے نال غزوات وچ گئے ہاں، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا حسن و جمال تے بدوہا دا چہرہ ویکھیا ہے، حامیم دے کنڈل ویکھے نے، یاسین دا سرا ویکھیا ہے، والامروکہ دی جان ویکھیے، یاسین دے خوبصورت دندان ویکھے نے۔ حضرات صحابہ ایک دوجے نال گلاں کردیاں کہہ رہے نے اساں نبی کریم دی مہر نبوت نو چومیا ہے، اساں مہر نبوت دی زیارت کیتی ہے، اسی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات تے کمالات دا مشاہدہ کیتا ہے۔ اج نبی کریم نے خطاب وچ فرمایا ہے اے صحابہ جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے۔ او کیویں عزیز تے کیویں محبوب ہو گئے؟ ایک صحابی آنسو بہاندا بہاندا حضور دی بارگاہ چ حاضر ہو گیا، ہاتھ بن کے آندا یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور ایک عرض لے کے آیا، اجازت ہوئے تے سوال کرا۔ میرے کریم نبی نے فرمایا غلاماں بیان کر۔ غلام آندا سونیا تساں فرمایا ہے کہ جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے، جنہ مینوں ویکھیا بھی نہیں ہونا، بن ویکھیا میرے کلمے پڑھن گے، میری غلامی دا اقرار کرن گے، میں محمد دے غلام بن جان گے۔ پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے کریم نبی دی بارگاہ چ غلام آندا سونیا اساں تواڈے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی، حضور فرمایا ہاں۔ غلام آندا حضور اساں تواڈے پیچھے نمازاں پڑھیاں، حضور فرمایا ہاں۔ غلام آندا حضور اساں تواڈی مہر نبوت دی زیارت کیتی، حضور نے فرمایا ہاں۔ غلام آندا سونیا پھر او کیویں عزیز ہو گئے جنہ تواڈے معجزات بھی نہیں ویکھے، کمالات بھی نہیں ویکھے، مہر نبوت بھی نہیں ویکھی، مہر نبوت نو بوسے بھی نہیں دیتے۔ میرے کریم نبی نے فرمایا اے صحابہ سن لو، تواڈے وچوں کسے کلمہ پڑھیا میرا حسن ویکھ کے، کسے کلمہ پڑھیا میرا کردار ویکھ کے، کسے کلمہ پڑھیا میرا جمال ویکھ کے، کسے نے کلمہ پڑھیا ہے میرے معجزات ویکھ کے، کسے کلمہ پڑھیا ہے او پانی دے چشمے جاری ویکھ کے، کسے کلمہ پڑھیا ہے ڈوبیا سورج واپس ویکھ کے، کسے کلمہ پڑھیا ہے چاند دے دو ٹکڑے ویکھ کے۔ اے صحابہ انہاں نوں میں عزیز کیوں نہ آکھاں
जिन्ना मैनू वेखिया भी नहीं होना, दिन वेखिया नाले कलमे पढ़नगे नाले अपनिया जाना मैं मुहम्मद तो कुर्बान कर देना।